یہ قیامت نو حضور دے سامنے پیشی نہیں ہونی ہووے ملک پاکستان تے تھارے بچے دوائیاں نہ ملن دی وجہ تو مر جان، عورتیں تے خودکشیاں کرنا، اپنے بچے بھی نال ذبح کر دیں، کیوں جی مالک کے مکان سویرے کرایہ لینا ہے تے کرایہ ہے کوئی نہیں تے بچے نو عورت ذبح کر دے، یا بچے سمیت دریائے راوی تے نہراں میں چھاڑا مار دے مسلماناں دیاں دھیاں۔ ہن تے اے جناب اے جتھے اشارے لگے ہوندے نے اوتھے مسلماناں دیاں دھیاں بھی 10-10 سالہ دیاں آ گئیاں کار دے شیشے صاف کرن واسطے۔ اے ڈب مرن دا مقام نہیں مسلماناں واسطے، انہاں دے پیسے عیاشیاں واسطے رہ گئے، بڑے بڑے مکان تے لیٹریناں دے پیسے لان جو کے رہ گئے تے غریباں دا کوئی حق نہیں۔ وفی اموالہم حق للسائل والمحروم۔ ہاں اللہ نے قرآن سورہ زاریات فرمایا کہ امیروں کے مالوں میں ہم نے حق رکھا ہے، کس دا؟ وفی اموالہم حق للسائل والمحروم، منگن والےاں دا بھی تے جنہاں نو رب نے کچھ نہیں دتا نا انہاں دا حق اسی امیراں دے مال وچ رکھ دیتا۔ پتہ ہے رسول اللہ نے فرمایا میں جنت گیا تے میں ویکھیا کہ دروازے ہوتے عورتاں تے امیراں نو روک دیتا گیا تے جنت وچ غریب میں زیادہ ویکھے۔ میں پوچھا امیر کدھر گئے؟ عرض کیتی حضور ہوتے دروازے ہوتے رکے کھڑے اپنے پیسے دا حساب دے رہے ہیں، ہاں جی کتھوں لیا تے کتے خرچ کیتا ہے۔ عورتاں نو سونے چاندی نے روک رکھیا کہ 100 تولے اپنے دھیاں نو پاندے تے سسرال ملا کے 100 تولہ زیور تے زکات کنے دینی؟ زکات کنے دینی؟ اور حضور نے فرمایا عورتاں نو 2 چیزاں نے روک رکھیا، سونے اور چاندی نے جنت دے دروازے ہوتے۔ اے دسو نا ذرا حضرت سیدہ فاطمہ الزہرا دی قیادت ساڈیاں کڑیاں ماواں دیاں بہناں جنت جانا ہے، انہاں دے کول کتنے زیورات سن، دوویں جہاناں دے والی دی صاحبزادی ہون، او تے چکی پیسدے حضور کول چلیاں گئیاں سن۔ اے تو دین بیان ہی کدی نہیں نا کسی نے کیتا۔ تے امیر کتھے رک گئے جی؟ بولو نا، جنت دے دروازے ہوتے۔ تے عورتوں کو بھی روک دیا گیا، جے سونے پاندے ہو نا تو پھر اس سونے دا حساب کر کے سالانہ زکوٰۃ بھی دیتے کرو۔ ہاں زکوٰۃ دیتے کرو بالکل، تے حرام حلال مت کٹھا کرو، اتنا ہی کٹھا کرو۔ حضور نے فرمایا بدترین ہے وہ شخص جس نے کسی کی دنیا کی خاطر اپنی آخرت برباد کر دی۔ کیڑی لوڑ ہے حرام کمان دی؟ کیڑی لوڑ ہے بڑے بڑے محل بنان دی؟ حضور دا اپنا گھر مبارک کتنا سی پتہ ہے؟ حضور دے کتنے حجرات سن؟ حضور دے 9 مکان سن اتھے، اور سر اج بھی حساب لاؤ کتنی جگہ بن دی۔ اج گنبد خضرہ شریف دے نال جا کے حساب لاؤ کتنی جگہ بن دی۔ حضرت سیدہ دا گھر بھی نال سی، کتنی جگہ بن دی، کتنے کنال بن دی اتھے۔ تسی تے میں کی کر رہے ہیں؟ پورا پاکستان، کوئی بیریا ٹاؤن، کوئی فلانا ٹاؤن، کوئی فلانا ٹاؤن، کوئی فلانا ٹاؤن، ایتھے نہیں اوتھے نہیں، ایسے صدر رہنا ہے یار۔ بس کرو، بڑی ہو گئی، ہسن دے کے رون لے اور تینوں دتا کس دلاسا ہو، اور عمر بندے دی ایویں گزری جویں پانی وچ پتاسا ہو، تے سوڑی سامی سٹ کتے سن تے پرت نہ سکسے پاسا ہو، تے صاحب تے تو لیکھا منگسی باہو رتی گھٹ نہ ماشا ہو۔ اتنے تو سٹ کتے اتنی ساری قبر ہونی، اتنی ساری اتنے تو پاسا بھی نہیں پرتیا جاندہ، تے صاحب تے کو لیکھا منگسی، اتنے حساب منگسن۔ ہاں جی مال کتوں کمایا، کتھے لایا جناب؟ غریب کدھر گیا؟ تواڈے محلے کتنے غریب ہے جڑے راتی بھکھیاں سو جاندے سے؟ اسلام لے آؤ، اسلام۔ مزید ویڈیوز اور اپڈیٹس کے لیے یوٹیوب پر علامہ خادم حسین رضوی آفیشیل چینل سبسکرائب کریں اور بیل آئیکن پر بھی کلک کریں۔